الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب مل کر پڑھیں، الصلاة والسلام۔ بھائی، او بھائی، بیٹھ جاؤ۔ سر جی، تہاڈے چ کوئی بندہ کسے نوں سمجھاوے نا، ہن گھنٹہ پورا میری ذمہ داری ہے۔ تسی جیہڑا سمجھانا سی، تسی سمجھا چکے۔ بیٹا، آپ ٹھیک ہے، آپ بیٹھ جائیں۔ دو، اک کرسی۔ جتھے بیٹھے ہو بیٹھ جاؤ، آ وی بیٹھ جاؤ۔ بزرگو، تھک جاؤ گے، بیٹھ جاؤ۔ کھل کے بیٹھ جاؤ، آرام نال بیٹھ جاؤ۔ تسی ساڈے بھائی ہو، اسی تہاڈے تے رعب نہیں پانا، نہ تہانوں ڈرانا ہے تے نہ تہانوں ایہہ آکھنا ہے بھئی تسی پیر نہ منے، تسی دوزخ جانا ہے، کوئی ایسا مسئلہ نہیں۔ میں تہانوں صرف تہاڈے نبی دی شان سنانی ہے اور تہانوں ایہہ سمجھانا ہے کہ سنی جو وی گل کردا ہے، یا اللہ دے قرآن کولوں پچھ کے کردا ہے یا محمد مصطفیٰ دے فرمان کولوں پچھ کے کردا ہے۔ میں سنی ہاں، میرا نظریہ سنی ہے، مینوں پسند وی صرف سنی نیں تے میں پسند وی صرف سنیاں نوں آواں، میں ایہہ ہی پسند کرنا۔ دوبارہ جملہ سنو، سلطانی صاحب ریکارڈ کر رہے ہو؟ میں سنی ہاں، مینوں اچھے وی سنی لگدے نیں، میرا نظریہ وی سنیاں والا ہے، میرا عقیدہ وی سنیاں والا ہے، اور مینوں پسند وی صرف سنی ہی کردے نیں، اور میرا دل وی ایہہ کردا ہے کہ میں صرف سنیاں نوں ہی چنگا لگاں، جے سمجھ آ جاوے تے۔ کیونکہ جے میں سنی ہوواں تے میں چنگا لگاں غیراں نوں، تے فیر میری سنیت تے شک ہے، جے سمجھ آ جاوے تے۔ جدوں سنی سنی بن کے بولے گا، جدوں سنی اللہ دا قرآن اور نبی دا فرمان دسے گا، فیر اچھا اوہنوں لگے گا جیندا نظریہ وی اہل سنت والا ہی ہووے گا، جے سمجھ آ جاوے۔ سو اس واسطے میں تہانوں پہلے سمجھایا کہ جیہڑے بیٹھے نیں بیٹھ جاؤ، جیہڑے اٹھے نیں اٹھ جاؤ۔ تیرے میں کہیا کہ دو گھٹ، توں مڑ کپ بھر۔ تینوں سمجھ آؤنی، توں بڈھڑیاں ہو جاؤ۔ اب بھائی دروازہ کھول دیو، دروازہ کھولو۔ نہیں، نہیں، دروازہ کھولو، گرمی نہ اندر بن جائے۔ دروازہ کھول دیو سارے۔ ہن بیٹھو، جیہڑے کم شم کرنے او کر لو۔ اے پینٹ والیا، بھائی جان، تسی نہیں بولنا، میں اگے دسیا بھئی تہاڈی ڈیوٹی ختم، میری شروع۔ میں آپے ہر شے سمجھا لیساں، مینوں ول آؤندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈاکٹر صاحب، انہاں نوں بولن دیو، کیوں نہ بولن؟ آ کے مڑ سبحان اللہ۔ ایہہ ساڈا فیوچر نیں۔ اراں، چٹے سوٹ والے اراں آ جا، آکھو سبحان اللہ۔ تسی سنیاں جدوں سمجھدار ہونا ہے نا، اس ویلے سانوں مزہ آؤنا ہے۔ ڈرے ہوئے سنی نہیں چاہیدے۔ ڈرے ہوئے، چپ چپ، ہلا، جیویں آکھیں، انج دے سنی نہیں چاہیدے۔ سنی اوہ چاہیدا ہے جیویں میں آہندا پیاں، ایہہ صحیح ہے۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جیہڑا ہر دے اگے لما پے جاوے، اوہ سنی نہیں ہوندا، اوہ تاں چول ہوندا ہے۔ تے جیہڑا کہوے کہ جدوں وی میں سر نیواں کراں گا، یا رب دا قرآن آوے گا یا مصطفیٰ دا فرمان آوے گا، جے سمجھ آ جاوے۔ ایہہ نہیں آوے گا تے سنی نہیں آوے گا۔ جدوں وی قرآن اور حدیث آوے گی، فیر سنی آوے گا۔ جے سمجھ آ جاوے، درود پاک بآواز بلند محبت نال پڑھو، تاکہ مینوں سکون ملے کہ میرے سامنے میرے سرکار دے غلام بیٹھے نیں۔ الصلوٰۃ والسلام۔ اللہ دی حمد و ثنا اور آقا کریم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے، اللہ کریم سچ بولن دی توفیق عطا فرمائے، سچ سمجھن دی توفیق عطا فرمائے اور سچ دے اُتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم تہاڈیاں محبتاں نوں برکت عطا فرمائے۔ میرے جملے تے غور کرنا ہے، میں مولوی نہیں۔ اللہ کریم تہاڈیاں محبتاں نوں برکت عطا فرمائے۔ دوبارہ جملہ محسوس کرو، اللہ کریم تہاڈیاں محبتاں نوں برکت عطا فرمائے۔ جیہڑا نبی نال پہلے پیار ہے، اللہ کرے محفل توں بعد ہور ودھ جاوے۔ جیہڑا آل محمد نال پیار ہے، اللہ کرے اس محفل دے صدقے ہور ودھ جاوے۔ جو اصحاب محمد نال پیار ہے، اللہ کرے صدقے ذکر پاک دے او پیار ہور ودھ جاوے۔ تے دلاں دے جیہڑے گوشے مرجھا رہے نیں، صدقے نبی دے ذکر دے، اللہ انہاں نوں وی برکت اور آبادیاں نصیب فرمائے۔ پیارے، اسی سنی آں، مسلمان آں، نبی دے غلام آں۔ ساڈی جھولی دے وچ گندا پھل کوئی نہیں۔ ساڈی جھولی دے وچ کوئی وی گندا پھل نہیں ہے۔ سنیاں جو وی چنے نیں، محبت والے، عشق والے اور پیار والے چنے۔ تقریر تسی سندے ہو مولویاں دی، میں مولوی نہیں، نہ میں پیر ہاں تے نہ میں میانہ۔ میں سید ہاں تے نبی دا غلام ہاں۔ میں تہانوں سمجھانا ہے، سمجھ نہ آئی تے میرے بھائی جاندی واری جرمانہ کر دیا جے۔ اور دل دا تار وی نہ ہلاواں تے فیر وی جرمانہ کر دیویں جے سمجھ آ جاوے۔ ہن میرے جملے ول غور کرو، اللہ تہاڈے دل والی محبت اور پیار نوں برکت عطا فرمائے۔ اللہ او دن لیاوے جدوں ساڈے وچوں کوئی بھائی کفن پاوے اور اپنی قبر وچ جاوے، جدوں گھر والے بند کر کے ٹر جان، فرشتہ آ کے پچھے، دس تیرا رب کون اے؟ دس تیرا نبی کون اے؟ دس تیرا دین کون اے؟ بندہ دسن لگے نا کہ میرا نبی کون اے، تے نبی سامنے کھلوتا ہویا ہووے۔ جملہ محسوس کرو گے تو اللہ تعالیٰ برکت عطا فرمائے گا۔ قبر جانا اے، مٹی دی قبر ہونی، چٹے رنگ دا لٹھے دا کفن ہونا اے، لگدیاں لیندیاں دعا کر کے ٹر جانا اے۔ وچ فرشتے پچھنا اے، تیرا رب کون اے؟ تیرا نبی کون اے؟ تیرا دین کون اے؟ تن کیٹاگریاں ہون گیاں، دھیان نال۔ پہلے مسلمان اس کیٹاگری دے ہون گے، فرشتہ پچھے گا، من ربک؟ او کہوے گا، مینوں کو نہیں پتا میرا رب کون اے۔ استغفر اللہ۔ اللہ سوہنیا، ایہو جہے مسلماناں توں بچا۔ کجھ ایسے ہون گے جیہڑے کہن گے، I don't know, مینوں کو نہیں پتا میرا رب کون اے۔ فرشتہ پھر سوال کرے گا، ما دینک، آپ کا دین کیا ہے؟ بندہ کہوے گا، لا ادری، مینوں کو نہیں پتا میرا دین کی اے۔ فرشتہ تیسرا سوال کرے گا، سرکار سامنے نظر آ رہے ہون گے، ما کنت تقول فی حق ہذا الرجل، تیرا ایس ہستی دے بارے کی نظریہ اے؟ او بندہ کہوے گا، مینوں کو نہیں پتا۔ جیہڑا قبر دے وچ وی نبی نوں نہ سیان سکے۔ تہانوں کی لگدا اے، تساں اگر ایتھے سرکار نوں اگنور کیتا تے تہانوں فرشتہ پھلاں دے ہار پاوے گا؟ نہیں، تہانوں کی لگدا اے بھئی تسی آہندے ہو بھئی مینوں کی لگے، بلکہ کجھ آہندے نیں I don't care, مینوں کی لگے۔ تینوں کیوں نہ لگے؟ تینوں نہ لگے تے فیر انہاں نوں وی نہ لگے، جے سمجھ آ جاوے تے۔ جے تینوں لگے گا تے فیر فرشتے تے سرکار نوں وی تیرا کجھ نہ کجھ ضرور لگے گا۔ او مسلمان کہن گے، سانوں کو نہیں پتا۔ تنے جواب۔ مسلمان کجھ ایسے ہون گے جیہڑے تینوں جواب نہیں دے سکن۔ اللہ انہاں توں بچاوے، اللہ انہاں وچ شامل نہ فرماوے۔ آمین۔ دوسری کیٹیگری ہووے گی مسلماناں دی، فرشتہ پچھے گا، من ربک، تیرا رب کون اے؟ بندہ کہوے گا، ربی اللہ، اللہ میرا رب اے۔ سبحان اللہ۔ پھلو صاحب، آکھو سبحان اللہ۔ فرشتہ دوسرا سوال کرے گا، ما دینک، اے بندے تیرا دین کی اے؟ بندہ کہوے گا، دینی الاسلام، میرا دین اسلام اے۔ فرشتہ تیسرا سوال کرے گا، ما کنت تقول فی حق ہذا الرجل، تیرا ایس ہستی دے بارے کی خیال اے جو سامنے نظر آ رہی ہووے گی اور اوہ پاک سرکار ہون گے؟ اس ویلے اوہ بندہ کہوے گا، ایہہ میرے نبی نیں۔ کجھ مسلمان اس کیٹیگری دے ہون گے، اللہ کرے ایہناں وچ ہو جاویے۔ لیکن اوہ میرا دل کردا بھئی گل کجھ اس توں وی اگاں جاوے، جے میرے بھراواں نوں سمجھ آ جاوے، گل اس توں وی تھوڑی ساری اتاں جاوے، گل اس توں وی تھوڑی ساری۔ تساں سیریس رہنا اے تے میں تقریر باؤ جی کونی کرنی۔ سیریس میرے سامنے نہیں رہنا، فریش، ایزی فیل کرنا اے تاکہ مزہ آوے گل کرن دا۔ توں وی نبی دا غلام ایں تے میں وی نبی دا غلام ہاں۔ تیرے میرے وچوں اگاں اوس نبی دے کول کھلوتے ہونا جیندا دل سوہنا ہونا، جے سمجھ آ جاوے۔ میرا غلط اے تے میں پچھاں ہونا اے، تیرا ستھرا اے، توں اگے ہونا اے۔ جے ہن وی سمجھ نہ آوے تے مڑ توں کیہڑی جگہ تے تینوں سمجھ آوے؟ گج کے بولنا بھئی سارا سال یاد رہوے، کسے بندے گل کیتی آئی۔ ہن جملہ سننا اے۔ فرشتے نوں پچھے گا، ایہہ کون اے؟ اوہ آکھے گا، جی میرا نبی نیں، ایہہ اللہ میرا دین اے تے اسلام میرا مذہب اے، اللہ میرا رب اے، اسلام میرا مذہب اے، ایہہ میرے سرکار نیں۔ ایہہ کیٹاگری ہووے گی، ایہہ سرکار نوں سیان لوے گا، دین اور اسلام دے بارے، رب دے بارے جواب درست دے دیوے گا۔ ایہدے تنوں درست ہون گے۔ ہن کیٹاگری ہونی اے تیسری۔ دعا کرو شالا اوہناں دے وچ آ جائیے۔ لیکن ایویں نہیں اوینا، مجھ ٹپا لئی جنے اودھر ٹر جاواں، بکرا کھا لا جنے اودھر ٹر جاواں، انج نہیں۔ اوس کیٹاگری وچ آؤن واسطے کجھ محنت چاہیدی اے۔ ہن جملہ نوٹ کرنا اے۔ فرشتہ پچھے گا تیسری کیٹاگری کولوں، کجھ اس قسم دے مسلمان ہون گے، من ربک؟ اوہ آکھے گا، ربی اللہ، اللہ میرا رب ہے۔ فرشتہ پچھے گا، ما دینک؟ تیرا دین کی اے؟ اوہ کہوے گا، دینی الاسلام، اسلام میرا دین ہے۔ جیندا سینہ ٹھرے بولے، جیندا نہ ٹھرے بے شک نہ بولے۔ نہیں نا، انج نہیں مینوں پسند۔ جیندا ٹھرے، جیندا ٹھرے اوہ بولے، جیندا نہ ٹھرے بے شک نہ بولے۔ جملہ میں دین لگا تے میں ویکھ کے نا، جملہ دے کے تہاڈے ایمان دی چارجنگ چیک کر چھڈنی کہ کس لیول تے ایمان پیا اے۔ جیندا چارجنگ نہ نہ ہووے، بھاویں موبائل بڑا اعلیٰ کوالٹی the ہووے، اوہ کسے کھاتے دا نہیں ہوندا۔ چارجنگ فل ہووے تے بھاویں ہووے نوکیا دا، کال کر چھڈدا اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ فرشتہ پچھے گا، تیرا دین کی اے؟ اوہ کہوے گا، دین اسلام اے۔ تیرا اللہ کون؟ اوہ آکھے گا، اللہ میرا رب اے۔ فرشتہ تیسرا سوال کرے گا، ما کنت تقول فی حق ھذا الرجل، تیرا ایس ہستی دے بارے کی خیال اے؟ سمجھ آوے دل ٹھرے بولیں، نہ سمجھ آوے تے نہ بولیں۔ بندہ بول کے دسن لگے گا کہ ایہہ میرے سرکار نیں۔ سرکار کہن گے، فرشتے، اس کولوں نہ پچھ میں کون آں، تینوں میں دسنا ایہہ کون اے، جے سمجھ آ جاوے تے۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ نعرۂ رسالت۔ آ پاٹھی بابے نوں سمجھ آئی؟ میں بول کے آکھاں نا، میں نبی دا غلام ہاں، بڑی سوہنی گل اے۔ مینوں تسی آکھو شاری نبی دا غلام نیں، بڑی سوہنی گل اے۔ میں تہانوں آکھاں تسی نبی دا غلام ہو، بڑی سوہنی گل اے۔ نہ توں بولیں، نہ بے مولا نبی بولے۔ جیہڑا ہن وی نہ تولے، مڑ جیل جا کے بولے، جے سمجھ آ جاوے۔ توں بول کے آکھیں میں نبی دا غلام ہاں، بڑی سوہنی گل اے۔ میں بولاں میں نبی دا غلام ہاں، بڑی سوہنی گل اے۔ مجمع لگا پیا ہووے قیامت آلا، میرے نبی دوروں تک کے آکھن، میرا غلام آوندا پیا اے، فیر کڈی سوہنی گل اے۔ تے مینوں ایڈی سبحان اللہ نہیں پسند جانے من، میں تے اس توں وی ہائی لیول تے تہانوں لے جانا اے۔ تے میں لے جانا اے، مینوں ول آوندا اے۔ حافظ صاحب، سبحان اللہ۔ جانے من، ٹھٹھ نہ آوے عشق دا تے رولے پین دا فائدہ کی؟ پیار ہووے دنیا منے بھئی ایہہ پاگل تے نہیں۔ جدوں محبت اچ کملا کہلاویں گا تاں یار نوں بھاویں گا۔ جیہڑا ایویں لائناں مارے اوہ نہیں ہوندا، تے جیہڑا آکھے بھئی مر وی گیا ایتھوں نہیں ہٹاں گا، یار وی ہوندا، اللہ دا ولی وی ہوندا، محمد مصطفیٰ دا غلام وی ہوندا اے۔ میں سیان لواں، ایہہ میرے نبی نیں، بڑی مزیدار گل اے۔ مینوں کوئی آکھے نبی دا غلام ہے، بڑی سوہنی گل ہے۔ کوئی وی نہ بولے، سرکار سیان لین۔ آ جھاکے لاؤ اے بابا۔ او مینوں ویکھ کے انج کردے پئے۔ میں تہاڈے ضلع چنیوٹ دا ہی آں، انج سمجھو بھئی شاہ ہوریں ساڈے پنڈ دے نیں۔ نوتا پنڈ ہے تہاڈا؟ آکھیں شاہ ہوریں نوتیاں دے نیں۔ کتھوں دے نیں؟ ویکھو، سانوں ایویں چیزاں نہیں پسند آؤندیاں۔ شوہر پورے گر دا ہے۔ ایہہ کیندا پتر ہے؟ ہیں؟ ممتاز دا ہے۔ جیوندا رہو ممتاز، اللہ تینوں کرماں والا پتر دتا۔ آکھو سبحان اللہ۔ شاہ ہوریں کتھوں دے نیں؟ ٹھٹھے نوتے دے۔ ایہی تے محبت ہے۔ اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں۔ محبت اس چیز دا نام ہے بھئی کنڈا لگے افغانستان وچ، درد پنجاب وچ ہووے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تے مینوں پتہ ہے تسی جتھے بولنا ہے، میں او لین اوہنے لے ہونی ہے۔ میں تہانوں پہلے تہاڈے کول سمجھیندا پیاں بھئی میرے بھائی، اسی مسلمان ہاں تے سنی ہاں، نبی دے غلام ہاں، اوہدی آل وی مننے ہاں، اوہدے یار وی مننے ہاں۔ اور جملہ نال ہی لے لو، آل وی ساری مننے ہاں تے یار وی سارے مننے ہاں۔ دنیا دا کوئی مولوی، باوا، پیر، خطیب، نقیب، سارا بوتھی والا لا لوے، نہ نبی دی آل چھڈنی ہے، نہ سوہنے دے یار چھڈنے۔ چولاں دی پلیٹ وی دسے تے مڑ وی نہیں جانا۔ بکرے دی دس پوے تے مڑ وی نہیں مرنا۔ چٹنی گھوٹ لینی ہے تے چٹنی نال روٹی نال لقمہ لاویں تے انج کریں، اللہ سوہنیا ویہندا پیا ایں، چٹنی کھادی اے، بے وفائی نہیں کیتی، مولا جنت دیاں بہاراں عطا فرمائے گا، جے سمجھ آ جا۔ بے غیرت دا کوئی دین نہیں ہوندا، جے سمجھ آ جاوے۔ بے غیرت دا کوئی دین نہیں ہوندا۔ جیہڑا پیر سیال دا مرید ہو جاوے، او آہندا ہے میرے ورگا ہے ہی کوئی نہ۔ جیہڑا پیر پٹھان دا مرید ہو جاوے، او آہندا میرے ورگا ہے ہی کوئی نہ۔ جیہڑا نقشبندی دا مرید ہووے، او آہندا میرے ورگا ہے ہی کوئی نہ۔ جیہڑا پیر عطار دا مرید ہو جاوے، او آہندا میرے ورگا ہے ہی کوئی نہ۔ جیہڑا بابا فرید آ جاوے، او آہندا میرے ورگا ہے ہی کوئی نہ۔ جیہڑا مل پاوے بولے، جیہڑا نہ پاوے شالا کدی وی نہ بولے۔ اوئے جیہڑا محمد مصطفیٰ دا مرید ہووے، اوہدا مقابلہ کون کر سکدا ہے؟ بھائی جی نہ سٹو۔ بند کر، بند کر۔ ساڈے گلے نوں نہیں ٹھیک ہوندا، ویسے اچھا ہوندا ہے۔ ہن چھڈ دے۔ سبحان اللہ۔ خوشبو توں بندے مردے؟ سبحان اللہ۔ مڑ اسی چروکڑیاں مر گیا ہونا ہے۔ سبحان اللہ۔ میں تہانوں پہلاں دسیا سی بھئی ہلے کوئی نہ تے انج تقریر ونجی جاندی اے۔ ایہہ تقریر ایڈی سوکھی ہوندی، تسی سارے آپے کرنی، تسی سانوں کو نہ کرن دینی۔ بھائی جی ہلنا نہیں، بھائی جی ہلنا نہیں۔ او بھائی، جا بھائی۔ اک تقریر ہوندی ہے رٹی ہوئی، یاد کیتی ہوئی۔ میں انج نہیں کردا، میں ویکھنا لوگاں دے دل اور ماحول، اور میں اس دے مطابق لوگاں نوں سمجھانا۔ اگر میں رٹی ہوندی تاں فیر تاں میں سنا چھڈنی ہے۔ میں تہانوں سمجھانا ہے بھاؤ، تہاڈے دل دے تار ہلا کے سرکار دے قدماں تک اپڑانا ہے۔ سنی نبی دا غلام ہے، ہن ہلے کوئی نہ، جے تسی ہلے تاں میں بس کر چھڈنی ہے، جے میں دو تقریراں ہور کرنیاں۔ تے انہاں the time پہلے دا سی تے انہاں لیٹ کیتا ہے تے میں فیر وی غصہ نہیں کیتا۔ بھئی بھائی نیں ساڈے، دین نال پیار کردے نیں، سانوں انہاں دیاں محبتاں تے لیٹاں وی قبول نیں۔ ہن ذرا کہنا سبحان اللہ۔ سنی نبی دا غلام ہے، آل وی ساری مندا ہے، یار وی سارے مندا ہے۔ اور خبردار کوئی بندہ ایہہ فیل کرے کہ میرے توں باہلی شاید کوئی آل مندا ہے یا تیرے توں باہلا کوئی نبی دا یار مندا ہے، جیندا دل کرے، جتھے دل کرے ڈیرا رکھ لوے، جیہڑا ساڈے توں باہلی آل من جاوے، اگے لگ جاوے، اسی پچھے لگ جاواں گے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تہانوں سمجھ ہی اج تک نہیں آئی۔ جنے او بڑا مندے نیں، تینوں کہیں دسیا تیرے توں باہلا مندے نیں؟ توں آپے ہی ذہن بنا لیا بھئی او باہلا مندے نیں۔ بھوئیں دا تیرا قلعہ ہووے تے کوئی آکھے ادھا میرا ہے، ادھا میرا ہے، ادھا میرا ہے، تے توں کی آہنا، ادھا تیرا ہے؟ اوہ اتھے آہندا اے، خبردار کسے دے اکھ وی کیتی، میں اکھ باہر کڈھ دینی جے میرے قلعے ول ویکھیا وی۔ ایویں جملہ نوٹ کر لے، صحابہ کل وی ساڈے اے، اہل بیت کل وی ساڈی اے، تے نہ کوئی ساری آل من سکدا اے، تے نہ کوئی سارے یار من سکدا اے۔ اللہ نے ایہہ جگرا ہی کلا سنیاں نوں عطا فرمایا اے، جنہاں دے گھر وچ آل وی ساری وسدی پئی اے، یار وی سارے وسدے پئے نیں۔ دوبارہ جملہ سنو، کوئی بندہ، میں منبر تے گل کردا پیاں، ساڈے توں باہلا آل من جاوے، پڑ وچ آ جاوے۔ ساڈے توں باہلی آل من جاوے۔ ڈھولیاں دا گناہ کوئی نہیں، ڈیریاں والے۔ سبحان اللہ۔ ہن جی سمجھانا تاں مڑ وی ہے کہ تسی ساڈے پیارے ہو۔ سبحان اللہ۔ حضور کول اک پینڈو آیا۔ حضور کول کون آیا؟ پینڈو۔ آہندا، سوہنیا، گل پچھنی اے۔ انہاں آکھیا، پچھو۔ حساب کیں لینا اے؟ آ جیہڑا دس دیو بھئی مرنا اے، حساب ہونا اے، کیں لینا اے؟ اس آکھیا، اللہ۔ حضور فرمایا، اللہ۔ اس آکھیا، مڑ بخشیتے پئے۔ کوئی سمجھ آئی؟ اس آکھیا، مڑ بخشیتے پئے۔ تے اٹھ کے ٹر گیا۔ سرکار فرماندے نیں، اس کمال نہیں کر دتی۔ انہاں آکھیا، کھلوویں نا۔ اس آکھیا، جی، تینوں کیویں یقین اے بخشیتے پئے؟ اس آکھیا، سوہنیا، جے اللہ لیا نا، ایہہ سمجھ آؤنی اے کجھ بیلیاں نوں۔ جے اللہ لیا نا، سوہنیا، جے اللہ حساب لیا نا، تے مڑ بخشیتے پئے۔ انہاں کہیا، وجہ؟ انہاں کہیا، جیہڑا ساڈے پنڈ وی کجھ ول بندہ ہووے نا، پنڈ دا وی کجھ چج والا بندہ ہووے تے اوہ وی غریب نوں پھد لوے تے چھڈ دیندا، جے سمجھ آ جاوے۔ پنڈ دا کوئی ول بندہ وی ہووے تے کوئی غریب اوہدے ہتھے آ جاوے تے آہندا بھئی جا ٹر جا، دوبارہ نہ کریں، اوہ تاں مڑ رب اے، جے سمجھ آ جاوے تے۔ اس گل کیتی تے ٹر وگا۔ سرکار فرماندے نیں، صحابہ، جس جنتی ویکھنا ہووے، بابا ویکھ۔ ایہہ بابا پکا جنتی، نوں اپنے رب دے اُتے اتنا ڈاڈھا یقین اے۔ تسی وی کرم والے ہو، تسی اللہ نوں مندے ہو، نبی مندے ہو، آل تے یار مندے ہو۔ میں تہانوں تھوڑا سارا سمجھا رہیا تے تہانوں بریف کر رہیا کہ سنیاں دے عقائد و نظریات کیا نیں۔ اسی نبی دی آل وی ساری مننے آں، یار وی سارے مننے آں، اور الحمدللہ اس گل تے سانوں ناز اے۔ محفل ربیع الاول دی اے نا، تے گلاں حسین پاک تے علی پاک دے گھر دیاں نہیں ہو رہیاں کہ سنی نوں مسئلہ بنے۔ نعرہ حیدری۔ اچا بولو، نعرہ حیدری۔ محفل ربیع الاول دی، نعرہ مولا علی دا، کسے نوں سوڑ نہ پئی ہووے۔ نہیں پئی۔ اوہدی وجہ، نبی وی ساڈا، علی وی۔ اسی نبی دے وی، اسی علی دے وی، جس ویلے دل کرے، جیویں دل کرے، تینوں کی لگے؟ سانوں آہندے نیں، لائے، تسی محرماں وچ صحابہ دا ناں کیوں لیندے ہو؟ تے میں کہا، تینوں کی اے؟ توں نہ لے۔ تینوں کوئی آکھیا بھئی لے؟ توں نہ لے، ساڈا نہ اے، سانوں نہ ہلا۔ جدوں دل کرے گا آل مناں گے، جدوں دل کرے گا یار مناں گے۔ تے گھبراندے ہیں کوئی نہ، دوواں گھراں دے غلام آں تے ہر ٹائم غلام آں، جے سمجھ آ جاوے تے۔ ہر ٹائم دے غلام آں، ہر ٹائم دے غلام آں۔ اللہ تہانوں عزت عطا فرمائے، برکت عطا فرمائے، خیر عطا فرمائے۔ اہلیان نوتاں نوں اللہ تعالیٰ دن قیامت دے نبی دے سامنے کھڑے ہون دی توفیق عطا فرمائے۔ اور توفیق ایہو جہی ہووے کہ سر جھکیا نہ ہووے، بلکہ سرکار فرمان، ویکھو میرے نوتے والے غلام آ گئے نیں، جے سمجھ آ جاوے۔ تسیں میلاد دی محفل سجائی، مینوں اچھا لگا۔ مینوں انہاں جا کے آکھیا جی ٹائم دیو، میں کہیا ٹائم کوئی نہیں، انہاں دھکے نال آکھیا جی جھٹ کو دیو، میں کہیا میں آ جاں گا۔ جدوں میں نبی دے غلاماں دے مسکراندے چہرے تکنا، میری روح نوں سکون آ جاندا اے۔ مولویاں نوں امیر بندے ویکھ کے چا چڑھدا اے، پیراں نوں امیر مرید ویکھ کے چا چڑھدا اے۔ جھوٹ بولنا اللہ کلمہ نہ نصیب کرے، مینوں محمد مصطفیٰ دے مسکراندے غلام ویکھ کے چا چڑھدا اے کہ مینوں پتہ چلے کہ میرے سامنے عام نہیں بیٹھے، میری سرکار دے غلام بیٹھے۔ اور سنی کچا ہے ہی نہ، سنی تے پکا غلام ہوندا اے۔ اور بلکہ اک گل تہانوں دس دیواں، جدوں بندے گلاں کردے نیں نا، اوہ آہندے نیں اسی صحابہ دی پارٹی آں تے فلانے جیہڑے نا اہل بیت دی پارٹی نیں، تے جیہڑے سنی نبی دی پارٹی نیں۔ ایہہ گل کردا پتریراں دا اک مولوی بڑا مشہور و معروف اے، میں ناں کوئی نہیں لینا، مسیت اے۔ تہانوں سمجھ ہن گل دی کوئی نہیں آئی جتھے میں لائی۔ پتریراں دا اک مولوی، اوہ آہندا اے بھئی جیہڑے ہم ہیں نا، ہم علی کو ماننے والے ہیں، جو فلانے ہیں وہ صحابہ کو ماننے والے ہیں اور سنی نبی کو ماننے والے ہیں۔ میں کہیا شکر اے، شکر اے، شکر اے، شریکاں وی منیا بھئی سنی نبی آلے نیں۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ تحقیق! نعرۂ حیدری! یا علی! سرکار کی آمد! مرحبا! سرکار کی آمد! مرحبا! نعرۂ غوثیہ! اسی نبی دی پارٹی آں۔ ایہہ ہن تسی جملے جے سمجھ جاؤ نا تاں میرا روح ٹھر جاوے۔ اسی نبی دی پارٹی آں۔ کوئی صحابہ دی پارٹی بندا اے، کوئی اہل بیت دی پارٹی بندا اے، اسی نبی دی بننے آں۔ ہن ایہدے چ فرق کی اے؟ میں انہاں نوں ایہہ گل سمجھائی نا بھئی نبی دی پارٹی بن جا، ہر شے تینوں مل جائے گی۔ وجہ، آل آل بنی اے تے اوہ وی نبی دی وجہ توں بنی اے۔ صحابی صحابی بنے نیں تے اوہ وی محمد مصطفیٰ دی وجہ توں ہی بنے نیں۔ تے جنہاں دی وجہ توں سارا کجھ لبھا اے، بننا اوہدا چاہیدا اے یا کسے ہور دا بننا چاہیدا اے؟ جے سمجھ آ جاوے تے۔ سنیاں کول جتنی جاگیر ہے، سنیاں کول جتنا پیار ہے، سنیاں کول جو کجھ ہے، سارا صدقے محمد مصطفیٰ دے، جے سمجھ آ جاوے تے۔ ساڈی ساری کائنات ہی ساڈا نبی اے۔ ساڈا دین، ایمان، مرکز محور، ساڈی ہر شے ساڈا نبی اے۔ جدوں نبی توں ذرہ وی دور ہوویے، اللہ کرے اگلا ساہ وی نہ آوے، تے جدوں تک نبی دے قدماں وچ وس گئے، اللہ کرے قیامت تک لگ رنگا لوے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اسی نبی دے غلام، اور کس درجے دے غلام؟ حضور دا غلام آیا۔ حضور دا اک غلام آیا، اوہدیاں اکھاں کوئی نہیں۔ انوتے آلیو، آ گپاں نہ مارو اے، جیڈا تسی ہن سیانے ہو گئے اوتھے۔ جیہڑا بولے مٹھا جیہا۔ سبحان اللہ۔ اوہ اک جگہ تے قوالی ہو رہی آہی، تے میں وی اوتھے پھس گیا۔ تے اک بندے نوں وجد آوے تے اوہ چی چی کے ڈوے۔ اوتھے مڑ اک تہاڈے ورگا بیٹھا، اوہ آکھے، شاہ جی، تسی جھٹ کو ویکھو، میں ایندا علاج ایتھے ہی کر دینا۔ جیہڑا اینوں چڑھیا اے نا عشق، میں ایندا لاہ لینا۔ اوہ اوہدے اتے ڈٹھا تے اس مڑ تھلوں دی، اج جیویں تسی علاج کردے ہو، تھلوں جیہڑا انج کیتا نا، مڑ اوہنوں نہیں آیا۔ کوئی سمجھ آ گئی ہووے؟ تھلوں دی ٹچ ہویا اے وکھی اچ، دوبارہ وجد آیا نہیں، گھنٹہ درد ہوندا رہیا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ علاج اوتھے کریدا اے بھئی دوبارہ چی نہ کرے۔ سمجھ آ جائے تاں آکھو سبحان اللہ۔ ہن ذرا جملے دھیان نال سننے نیں۔ سرکار دا غلام آیا، اوہدیاں اکھاں کوئی نہیں، نابینا سی۔ کی سی؟ نابینا۔ لیکن دل دیاں آئیاں، دل دیاں آئیاں، ظاہری نہ آئیاں، دل دیاں آئیاں۔ اوہنوں خواب سرکار مل پئے۔ دنیا شکلاں ویکھ کے مردی اے، میرا نبی دل ویکھ کے پیار کردا۔ لوک آہندے نیں، میں اوہنوں ویکھیا اے تے میں اوہدے نال پیار کرنا تے میں تیری ڈی پی تکی اے، تے اوویں فیر میسج کردے نیں بھئی ہمارے ساتھ بات کرو۔ وہ پھر نخرے کرتا ہے، یہ پھر ترلے کرتے ہیں، پھر کنورسیشن چلتی رہتی ہے، پھر کہیں جا کر بات بنتی ہے۔ لیکن میرا نبی ویہندا ہی دل اے۔ سرکار اوہدے گھر آ گئے خواب وچ۔ جدوں سرکار خواب وچ آئے نا، تے سرکار فرماندے نیں، بابا منگ، کی منگنا ای؟ اور ایہہ لکھیا وہابیاں اپنی کتاب وچ۔ کنہاں؟ وہابیاں اپنی کتاب وچ لکھیا بھئی اوہدے خواب وچ سرکار آ گئے، انھے دے خواب وچ۔ اور سرکار فرماندے نیں، منگ، کی منگنا ای؟ اس آکھیا، سوہنیا، دو اکھیں، دو اکھاں مل جان، دھن تکاں تے مڑ انھا ہو جاواں۔ بگیا، سمجھ آندی پئی آ؟ واہ جی واہ۔ آ ٹوپی آلیا، سبحان اللہ۔ میں ویہندا رہنا تہانوں فیس بک تے ساریاں نوں۔ واہ جی واہ۔ سبحان اللہ۔ قاری صاحب، سمجھ آ رہی اے؟ آیا انھا، سرکار خواب وچ آ گئے۔ ساڈیاں عینکاں وی لائیاں نیں، مڑ وی نہیں آندے۔ کیونکہ اوہ ظاہر ویکھ کے نہیں آندے، اوہ دل ویکھ کے آندے نیں، جے سمجھ آ جاوے تے۔ سرکار خواب وچ، سرکار فرماندے نیں، کی لینا ای، منگ۔ اوہ آکھیا، جدوں اکھاں ڈھین، دھن تکاں تے فیر انھا ہو جاواں۔ سرکار فرماندے نیں، ایہہ کیسی خواہش اے؟ دنیا تکدی اے، توں لے کے واپس کرنے لگا۔ سوہنیا، میری ایہی مرضی اے، دھن تکاں تے اکھاں ٹر جان، میں دوبارہ اکھاں نہیں رکھنیاں، میں انھا ہو جاواں۔ سرکار دعا کیتی، رب اکھ دتی۔ او سرکاراں نوں تکیا تے اس آکھیا، جی ہن ٹر جان۔ سرکار دعا کیتی، اللہ نور ختم کر دتا۔ جدوں نور ختم ہو گیا، سرکار پچھدے نیں، بابا مینوں گل سمجھا، توں اکھاں واپس کیوں کیتیاں نیں؟ جنہوں سمجھ آوے بولے، نہ سمجھ آوے تے بے شک نہ بولے۔ آہندا، سوہنیا، اکھاں لئیاں سن کہ تینوں تکنا اے، ہن واپس کردا پیاں، کسے ہور نوں تکنا ہی نہیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اکھاں لئیاں سن کہ تینوں تکنا اے، ہن کردا پیاں واپس، میں کسے ہور نوں تکنا ہی نہیں۔ عاشق نہیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تے جیہڑے ساڈے نیں چنیوٹ چوک وچ کھلوتے ہوندے نیں، جیہڑا لنگھے، دل لینا اے؟ او آہندے، نہیں شکریہ۔ اگلا بندہ، لینا اے؟ او آہندے، نہیں شکریہ۔ سارا دن ترلے کردے نیں، کوئی دل لے لوے۔ میں انڈیا نال مخاطب نہیں جناب، تہاڈے نال۔ جتھے لبھ جان ترلا کردے نیں، دل لینا اے؟ او اگوں آہندے نیں، شکریہ۔ کرماں والے لڑدے وی نہیں، کیوں نہیں لیا؟ آہندے، جی ٹھیک۔ اگلے گھر، اگلے گھر، سارے دن ترلا کردے نیں، کوئی دل لے لوے۔ انہاں لیا وی نا، انہاں لتاڑ کے واپس کر چھڈنا اے۔ ایہہ اشارہ اے، انہاں لیا وی تے لتاڑ لتوڑ کے، نچوڑ نچوڑ کے واپس کرنا اے، مدینے دے چھڈ۔ مدینے دے چھڈ۔ اوہدے دتیاں وجیندا ہی نہیں، بلکہ قیامت تک رنگ لگ جاندے نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سمجھ آئی؟ دنیا دیندی غلط تھاں تے، دینا ہی سوہنی تھاں تے چاہیدا اے۔ ٹرکاں دے مگر لکھیا ہوندا اے، صنم بے وفا۔ ہیں؟ کدی کسے کجھ لکھیا ہوندا اے، کدی کسے کجھ لکھیا ہوندا اے، ٹرکاں مگر، سکوٹراں مگر۔ مینوں تے ایڈا ہاسا آوندا اے وی شودا روندا پیا تے او وی سارے ملک اگے روندا پیا کہ میرا دل لٹی گیا۔ مڑ آہندے نیں، کوئی آہندا کہ دل کسے نوں نہ دیویں، تے میں کہیا، توں دتا کیوں آیا؟ کوئی لے کے تاں وکھاوے، جے سمجھ آ جاوے۔ سرکار نوں دینا اے تے کسے ہور نوں نہیں دینا۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ الحمدللہ سنی سرکار نال بڑا ڈاڈھا پیار کردے نیں۔ سنی گلی گلی جا کے روزانہ سرکار دے گیت گاندے رہندے نیں۔ میلاد دیاں محفلاں سجا کے سنی ہوکا دے کے اعلان کردے ودے نیں تے بول بول کے آہندے ودے نیں، مدنی مدینے والیا، کوئی سوہنا نہیں تیرے نال دا، مدنی مدینے والیا، کوئی سوہنا نہیں تیرے نال دا، مدنی۔ کوئی سوہنا نہیں تیرے نال۔ جیہڑا نہ بولے، شالا کدی وی نہ بولے۔ جیہڑا ایتھے بولے، مدینے جا کے آکھے، مدنی مدینے والیا، کوئی سوہنا نہیں تیرے نال دا، مدنی۔ مٹھا مٹھا بولو، سنیاں دا ہور سٹائل اے، ایہہ سارے پتریراں دے سٹائل نیں جیہڑے انج کردے پئے نیں۔ زبان ہلا، پتہ چلے میرے سامنے عام نہیں بیٹھا، میرے نبی دا غلام بیٹھا اے، جیہڑا سینہ چوڑا کر کے آہندا پیا اے، مدنی مدینے والیا، کوئی سوہنا نہیں تیرے نال دا، مدنی۔ سبحان اللہ نہیں آکھنی، نال پڑھنا اے۔ نال ایتھے وی رل کے پڑھنا اے تے اوتھے وی رل کے پڑھنا اے۔ اللہ ذوق اور برکت عطا فرمائے۔ مدنی مدینے والیا، کوئی سوہنا نہیں تیرے نال دا، سارا زمانہ ہے دا سارا زمانہ ہے گدا، میرے سوہنیا تیری آل دا۔ مدنی مدینے والیا، کوئی سوہنا نہیں۔ الحمدللہ، اہل سنت بڑے خوش نصیب نیں کہ ایہناں نوں اپنے نبی نال پیار اے۔ او بھائی، باناں والیاں چھڈ دیو، اے رہن دیو، اے چھڈ دیو۔ شاہراں تے 100 سٹنا اے، توں وی بنا کے سٹنا اے۔ آ نوتے والیا، شاہراں تے کی سٹنا اے؟ 100 روپیہ تے اوہ وی۔ ہاں جی، ماشاءاللہ، پیار ہو رہیا اے۔ صدقے جاواں، صدقے جاواں، تے واری تے قربان وی جاواں۔ اللہ پیار دیوے نبی دا۔ تے ویسے سنیاں کول اگے ہی بڑا اے۔ کدی وی قسم رب دی اس چیز تے پرابلم نہیں آئی کہ سنی کسے پاسوں پچھاں نیں، سنی آل والے پاسوں وی اگاں کھلوتے ہوئے نیں، یاراں والے پاسوں وی اگاں کھلوتے ہوئے نیں، سنی دائی دے پاسوں وی اگاں کھلوتے نیں، سنی نبی دے مائی دے پاسوں وی اگاں کھلوتے ہوئے نیں۔ الحمدللہ، اسی نبی دے متعلقہ ہر ہستی نال پیار اور محبت کرن والے۔ سنیاں دے ویہڑے وچ بے ادبی ہے ہی کوئی نہ۔ سنیاں دے گھر ٹوٹل ادب ہے، جے سمجھ آ جاوے۔ جیہڑے سنیاں کٹھے کیتے نا اپنی جھولی وچ پھل، بے ادبی والا اک وی نہیں دھریا۔ تے جیہڑے اونجھ دھر لئے نیں نا، بھاویں دنیا دا مولوی تے باوا ٹل لا لوے، باہر نہیں سٹنا۔ جے ہن سمجھ آ جاوے تاں کہو سبحان اللہ۔ اساں دین لیا نبی کولوں، غلام وی ہاں نبی دے۔ کس نبی دے؟ جس نبی دا ایہہ مقام ہے، جیہڑا اک واری تکدا سی سرکار دا غلام بن جاندا۔ جیندا ایہہ مقام ہے کہ میرا نبی جس نوں اک واری دل کھول کے ویکھدا اے نا، اوندا دل بدل کے اپنے قدماں دے وچ رکھ لیندا اے، جے سمجھ آ جاوے۔ خلق اوہدے نے موہ لئی دنیا، کوئی ورلے ای جان بچاوے۔ اعظم ایڈا سوہنا ماہی، سانوں کدھرے نظر نہ آوے۔ سرکار دا پتہ انداز کیسا آیا؟ سرکار لوگاں نال معاملات کیسے کردے آئے؟ سرکار کول محبت اور پیار بڑا آیا۔ ساڈے کول غرور، تکبر اور انا ہے، سرکار کول محبت اور پیار آیا۔ سرکار دا ایٹیٹیوڈ کیسا آیا؟ سرکار دا انداز کیسا آیا؟ اللہ کرے تہانوں سمجھ آ جاوے، تے اللہ کرے مینوں وی سمجھ آ جاوے، تے دوویں گھر کٹھے اپنے نبی دے غلام بن جائیے۔ سرکار دا ایہہ سٹائل آیا کہ سرکار گل کر کے ٹھار چھڈدے آ۔ میں اک اکثر جملہ بولنا، حاتم طائی دی بیٹی قید ہو کے مدینے آئی۔ حاتم طائی دی بیٹی قید ہو کے، جنگ ہوئی، جدوں جنگ ہوئی تے مسلمان جت گئے تے اوہ علاقہ ہر گیا۔ حاتم طائی دی بیٹی قید ہو کے مدینے آ گئی۔ جدوں مدینے آئی نا، تے فیر اوہنوں قیدیاں والی جگہ تے رکھیا گیا۔ اک دن سرکار مسیت توں نکلے نا، تے جتھوں گزرے اوتھے قیدیاں دا اوہ واڑا، جنہوں پنجابی چ کہہ لو بھئی اوہ جگہ سی گھری ہوئی، قید خانہ، اوتھے اوہ وچ آئے۔ اس حضور نوں سیان لیا، اوس آکھیا، میری گل سنیا جے۔ سرکار جدوں اوہدے قریب گئے نا، پلیز میرے جملے تے غور کریا جے، سرکار جدوں قریب گئے نا، اوہدے سر تے چادر کوئی نہیں۔ سرکار اپنے سر توں چادر لاہی، اوہدے سر تے چادر پائی۔ اک صحابی فرماندے نیں، یا رسول اللہ، ایہہ تے کافر دی بیٹی اے، تسی چادراں دے رہے او؟ ایہناں دے لگدیاں ساڈے نال جنگ کیتی اے، ساڈے مسلمان صحابہ شہید کیتے نیں، تسی چادراں دے رہے او؟ میرا نبی فرماندا اے، بھاویں کافر دی بیٹی اے، ہے تے بیٹی نا، جے ونڈ آ جاوے۔ فرمایا، بھاویں کافر دی دھی اے، بھاویں کافر دے گھر جمی اے، لیکن ہے تے عورت نا۔ اسلام عورت دا حیا سکھیندا، بے حیائی نہیں سکھیندا، جے سمجھ آ جاوے تے۔ اس گل توں ساڈے پرانے بابے آہندے آ بھئی دھیاں ساجھیاں ہوندیاں۔ پرانے بابے کی آہندے ہوندے کہ دھیاں کی ہوندیاں نیں؟ ساجھیاں۔ لیکن ہن اوہ بابے مر گئے نیں، ہن سٹ پئے بابے آ گئے نیں۔ پرانے بابے دھیاں دا حیا کردے آئے، ہن دے بابے حقیاں تے بہہ کے لوکاں دے دھیاں دیاں عزتاں دے بارے غلط گلاں کردے نیں۔ پرانے بابے شرم و حیا والے آئے، اوہ آہندے آ، پترا، بھاویں نقصان ہو جاوے، اوہدی دھی دی عزت خراب نہ ہووے۔ ہن دا بابا آہندا، کدی اک واری منڈ کے لیاویں نا، میں مڑ ایہدے کول برادری وچ پچھاں۔ اوئے کنجرا، تینوں پتہ کوئی نہیں، ایسیاں حرکتاں نہ سکھایا کر۔ کل حسین دے سامنے کیویں کھڑا ہووے گا؟ کل مولا علی دے سامنے کیویں کھڑا ہوویں گا؟ کوئی غلطی وی کرے، کوئی زیادتی کر جاوے، نظراں جھکا کے لنگھ جا، حسین تینوں ایتھے لاہ لین گے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ دے لوے گا، پر جھنڈا عزت والا اچا کرے گا۔ جیہڑا ایسا کم کر کے جائے گا، سرکار اوہنوں تک کے دوروں فرمان گے، ایہہ عام نہیں آ رہیا، محمد مصطفیٰ دا غلام آ رہیا اے۔ اور جیہڑے ساڈے برانڈ نیں، جیہڑے میں بڑا تیز ہاں، میرے چار یار نیں۔ ہن اگلی گل سمجھ آ گئی جیہڑی میں بولی اے؟ میرے کتنے نیں؟ چار۔ میں آکھیا ڈھیر چگل اے، ڈھیر چگل اے، کوئی بڑا گند کٹھا تیرے چ ہویا اے۔ لوکاں دیاں عزتاں اجاڑ کے توں خوش ہوناں ایں؟ لوکاں دے گھر اجاڑ کے تینوں سکون ملدا اے؟ توں آہناں میں سوہنا تے میں لوکاں دے گھر خراب کرنا۔ ایہہ تیرا دین، ایہہ تیرا اسلام، ایہہ تیری حسینیت اے؟ ایہہ ساری یزیدیت اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ عزتاں خراب کرنا یزید دا کم اے، پردے پانا حسین تے حسین دے نانے دا کم اے۔ جے سمجھ آ جاوے تے۔ جنے شاہ جی میں تاں چھڈیا ای کوئی نہیں۔ میں کہا لکھ لعنت تیرے جمن دے اُتے۔ میں کھول نہیں سکدا، لیکن جملیاں دی سمجھ تے آ رہی اے نا؟ جیہڑے شاہ جی اک واری تک لواں تے دوبارہ نہیں ہلن دیندا۔ میں کہا ڈھیر گندے گھر جمیا کڑمیا، ایڈا گندا ایں۔ میرا تاں اوہ مرشد اے جیندا نام حسین اے۔ سرکار گلی وچ جا رہے نیں، سامنے عورتاں نیں، فرمایا چادراں سر دے اُتے تھلے کرو۔ عورتاں نیں تے اوہناں چادر لئی اے سر دے اُتے انج کر کے۔ حسین فرماندے نیں سر دے اُتے کرو، منہ دے اُتے کرو، تھلے چادراں کرو۔ سرکار کیوں؟ فرمایا چادر منہ تے کر، تیرا چہرہ چھپ جاوے تاکہ پتہ چلے عام نہیں آ رہی، محمد مصطفیٰ دے غلام دی بیٹی آ رہی اے۔ ایہہ کیسا مسلمان اے؟ لوکاں دے گھر اجاڑ کے جنے میں بڑا سوہنا، لعنت تیرے سوہنے پنے تے، کیہڑا کمال اے؟ سوہنا اوہ ہوندا اے جیہڑا کہ شاہ جی زندگی گزار لئیے، کسے دا گھر نہیں خراب کیتا۔ اوہ ایتھے وی سوہنا اے، اوہ قبر وچ وی سوہنا اے، اوہ حشر نوں وی سوہنا اے، اوہ سرکار دے سامنے گیا تے مڑ وی سوہنا اے۔ جیہڑا بڑا سوہنا ہووے تے سرکار فرمان پراں، اوہ کوئی نہیں سوہنا۔ جیہڑا کالا شاہ ہووے، پھینا ہووے، لنگڑا ہووے، سرکار فرمان اگاں آ جا۔ اوہندے ورگا وی کوئی سوہنا اے؟ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میرے بیلی ایتھے ڈون بندے نیں، میں آکھاں ڈون صاحب، اوہ ڈون نہیں بنی دا، نبی دا غلام بنی دا اے۔ ابا ریڑھی لیندا اے تے پتر گلیاں تے سڑکاں تے ڈون اے۔ میں کہا سبحان اللہ۔ جنے میں روڈ پرنس ہاں، میں کہا توں کجھ وی نہیں۔ توں نری بو ایں، جے سمجھ آ جاوے تے۔ روڈ پرنس صاحب، نمبر کتنے آئے جے میٹرک وچوں؟ جنے میری انگلش دی سپلی اے۔ میں کہا چنگا روڈ پرنس اے۔ جنے میں کالج دا صدر آں فلانے روڈ دا۔ میں کہا بھائی بہہ جا، پڑھیا کر۔ توں ہن روڈ پرنس ایں، 10 سال بعد توں مستری نال لگا ہونا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ روڈ پرنس اے، 10 سال بعد مستری نال گارا دے رہیا۔ روڈ پرنس صاحب ٹھیک او؟ جنے جی ٹھیک آں۔ میں کہا چنگی چائی اے۔ ایہہ کوئی نیں جیہڑے شوق نیں نا بچیاں نوں کہ میں روڈ پرنس بننا اے، میں ڈون بننا اے، بیٹا انج نہ کیتا کرو، پڑھیا کرو۔ کی کیتا کرو؟ پڑھیا کرو اور اچھا پڑھیا کرو۔ اور میں منبر توں بہہ کے حلف دینا، جیہڑا صحیح پڑھے اللہ تعالیٰ کدی وی اس نوں بے روزگار نہیں رہن دیندا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ بھلا اللہ محنت ضائع کردا اے؟ نہیں۔ تسی پڑھو تے سہی۔ تسی پڑھو گے، اللہ تعالیٰ ضرور برکت عطا فرمائے گا۔ اللہ سمجھ دیوے تے اللہ تعالیٰ دین دا رنگ دیوے۔ میں جدوں پڑھدا سی نا، میں جدوں میٹرک کیتی تے میں کالج داخل ہونا سی پنڈی بھٹیاں۔ میرے توں کلیا آیا نہیں سی جاندا کلیا۔ میں کہیا میں کلا کیویں جاواں؟ اوتھوں کافی سفر اے۔ تے مینوں دوسرا بائیک چلانی وی نہیں سی آندی، اجے وی کوئی نہیں آندی۔ تے میں آکھیا بھئی ہن کی کراں، میں کلیاں کالج جانا اے تے کیویں؟ میں اک لڑکے نوں آکھیا بھئی یار توں وی داخلہ لے۔ وجہ میرا مطلب آیا۔ میں اوہنوں تیار کیتا بھئی توں وی داخلہ لے تے توں وی۔ اوہ آکھیا شاہ جی میں ڈیرے تے رہنا، پٹھے پینا، میں ایف اے کیویں کرنی؟ میں کہیا بھائی کر لے، کجھ نہیں ہوندا، چنگی ہوندی آ۔ میں اوہنوں تیار کر لیا، اوہ میرا یار سی، اوہ آکھیا جی ٹھیک اے، میں کر لینا۔ اس گھر گل کیتی، اوہدے گھر دیاں آکھیا بھئی پٹھے پانے نیں تے اسی پا لاں گے، توں وڈھ کے ٹر جاویں۔ اس لڑکے دا تسی ویکھنا معیار کہ پڑھائی کی کردی اے۔ اوس نہیں سی پڑھنا، میں اپنی واسطے اوہنوں آکھیا بھئی میں جانا کرنا تے توں وی نال پڑھ میرے۔ اوس آکھیا جی ٹھیک اے۔ اوہ میرے توں زیادہ پڑھ گیا اے۔ پٹھے وڈھدا آیا، ڈیرے تراندا آیا، شکل وی اوہدی ڈیریاں والی آہی۔ آ پڑھیو گل تے، آ دوسا موسا جیہا۔ اوہ کردا کی سی؟ اوہ صبح گھر ناشتہ کرنا تے آ کے میرے بوہے اگے بیل وجانی بھئی آؤ چلیے۔ مینوں اوتھوں بہانا، بائی پاس تے آؤنا، اوتھے سائیکل کھلارنا تے بس تے بہنا تے کالج آؤنا تے فیر مینوں جا کے واپس چھوڑنا۔ فیر اس اپنے گھر جا کے یونیفارم چینج کرنی تے آ کے مینوں لینا تے فیر لے جانا ٹیوشن والی جگہ تے، فیر مینوں چھڈنا تے فیر گھر جانا۔ اوہ 2 سال انج کردا رہیا۔ اس ایم اے انگلش کر لئی۔ ہائی سکول وچ جناب پرنسپل اے، جے سمجھ آ جاوے۔ گورنمنٹ سکول وچ کی لگے اے؟ اوہدی ڈھیر ساری تنخواہ اے۔ تہانوں کی لگدا اللہ ضائع کردا اے؟ اللہ ضائع نہیں کردا، اللہ ضائع نہیں کردا۔ اوہ لگا رہیا، لگا رہیا، لگا رہیا۔ انگلش وچ سپلی آئی سی ایف اے چوں، تے اس ایم اے انگلش کر لیا۔ جے بندے چ کرنٹ ہووے نا، بھئی میں پڑھ کے وکھانا اے، تے ڈیرے والے وی پروفیسر لگ جاندے نیں۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تے جس نوں گل نہ ماری، اوہنوں تے اگ وی نہیں ماردی، جے سمجھ آ جاوے۔ جنے فلک وی ساڈا شریک اے، نور کے وی ساڈے شریک نیں، بشیر کے وی ساڈے شریک نیں، تے میں کہاں تیری سپلی کیوں اے؟ شریکا کرنی تے بورڈ ٹاپ کر۔ شریکاں نوں ساڑ نہیں، بورڈ ٹاپ کر۔ سکوٹراں نوں ویکھ کے شریک نہیں سڑدے، انہاں کول وی ہن۔ جے سڑنا ای نا قبراں تک تے بورڈ ٹاپ کر، نمازی بن پنج ٹائم the, ایتھے وی ٹاپ کر جائیں گا، اوتھے وی ٹاپ کر جائیں گا۔ شریکا تے ایہہ نا کہ بندہ نبی دے سامنے ٹاپ کرے بھئی سرکار میں تہاڈا غلام آں تے اوہ میرا شریک اے، اوہ غلام نہیں بنیا۔ تے تسی چھوہراں نوں کی سکھاندے ہو؟ کھگ کے لگیا کر، نیواں سر نہ کیتا کر شریکاں دے اگے۔ ایہہ دین نوں، آہ دین ای جیہڑا میں دساں۔ سرکار چادر دتی۔ اس آکھیا جی مینوں بھیجو، فرمایا بھیج دیاں گے بیٹا۔ قافلہ ملا، سرکار بھیج دتا۔ جدوں بچی اپنے گھر گئی نا، ہن اوہدے گھر دے سرکار دے بڑے خلاف آہے۔ پہلے ہی بڑے خلاف آہے، مڑ انہاں دی بچی قید ہوئی سی، اوہ بڑے خلاف آہے بھئی ایہہ مسلمان بڑے ظالم نیں، نعوذ باللہ، ایہہ بڑی زیادتی کردے نیں، ساڈیاں بچیاں قید ہوئیاں نیں، اسی بدلہ لینا اے، اسی انج کر دینا اے، اسی انج کر دینا اے، اسی انج کر دینا اے۔ بچی بول، کہندے، میرے توں وی تے پچھ لو۔ انہاں آکھیا، تیرے توں پچھنا؟ انہاں تیرے قید رکھیا۔ اوہنے آکھیا، میرے توں پچھ تے سہی۔ اوہنے آکھیا، توں کی دسنا اے؟ اس آکھیا، بھاؤ لڑن والے نہیں، اوہ پیار کرن والے نیں، جے سمجھ آ جائے۔ اس آکھیا، کی آہندی پئی ایں؟ اسی تاں بدلہ لینا۔ آکھیا، بھائی بدلہ نہیں لینا، انہاں دا کلمہ پڑھنا اے جے ونڈ آ جاوے تے۔ اس آکھیا، میں سمجھیا نہیں۔ اس آکھیا، بھائی تساں سنیا لوکاں کولوں، میں گھر ویکھیا۔ میرے بھائیاں نوں سمجھ آوے تے میں دوجے طریقے نال سمجھا دینا۔ او بچی بول کے آہندی پئی اے، ڈٹھے ورق قرآن دے پھول سارے، تیری ذات جیہا نہ کوئی ہور ڈٹھا، تیری ذات دا کرے مقابلہ جو، اونوں عاشقاں اصلی چور ڈٹھا۔ تے کوئی نور آکھے، تے کوئی بشر آکھے، پوندا رات دنے ایہو شور ڈٹھا۔ اللہ والیا گل مکا چھوڑی، تساں ہور ڈٹھا، اساں ہور ڈٹھا۔ او جا کے بھائی، او لڑن والے نہیں، او تے عزتاں محبتاں دین والے نیں۔ توں جا کے اک واری انہاں نوں مل۔ او جا کے، میں تے کونی جانا۔ او جا کے، نہیں جا مل، نہیں جا مل۔ او مڑ کھتے پے گئی بھرا دے۔ تے تہانوں مڑ پتہ اے بھئی جدوں کرماں والیاں کھتے پے جان نا۔ کیوں مولوی صاحب؟ مولوی آہندے نیں سبحان اللہ۔ ایہہ کھتے پے جان تے سارے برجاں ڈھا لئی دیاں نیں۔ اس آکھیا، نہیں جانا اے، نہیں جانا اے۔ آہ جیہڑے پیر نہیں آندے تہاڈے کول لٹن، او باہلا سلوک بیبیاں نال کردے نیں، میری دھی دا کی حال اے، میری پتری دا کی حال اے؟ کیوں؟ دھی راضی ہو جاوے تے تہاڈے ورگے بابے آپے بہہ جاندے نیں، جے سمجھ آ جاوے۔ تاں توں میں نا بھئی اپنیاں دھیاں پتراں نوں، اپنیاں بچیاں نوں، بیویاں نوں پیراں توں بچا کے رکھی دا اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جے کوئی نبی دا غلام آ جاوے تے فیر تسی نال گل بات کر لو تے کم بن جاسی دا۔ تے جے کوئی نظر باز آ جائے تے تہانوں مڑ کونی پتہ، آکھو بھئی سرکار ڈیرے توں گھر جانا، باہر رہنا، گھر نہیں آنا، جے سمجھ آ جاوے۔ پیارے، اللہ دا ولی لبھ جاوے نا، قدماں چ بہہ جا، اللہ رنگ لائے گا۔ اللہ دا نیک بندہ لبھ جاوے، بہہ جا، اللہ رنگ لائے گا۔ پیر میں مننا، میں مننا، خواجہ قمر الدین نوں جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میں پیر مننا تے میں پیر مننا، پیر پٹھان نوں جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ آ ہائیں بھائی میرے دل تے نہیں پوندے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اس آکھیا، بھاؤ، اک وار جا کے مل تے سہی۔ اس آکھیا، ٹھیک ہے بھائی، ٹائم ہی دسی دے جی۔ ٹھیک ہے، سبحان اللہ۔ اس آکھیا، اک وار جا کے مل تے سہی۔ اس مڑ تیار کر کڈھیا، اس آکھیا، ٹھیک ہے، جانا۔ بھائی آکھیا نا بھئی بندے کرماں والے نیں۔ جیہڑا ساڈا چور نہیں ہے، جیہڑا میرے نال رہندا ہے، ایندا بھرا شاہ ہوراں دا مرید آیا، ایہہ دوجی لین تے آیا۔ ایہہ آہندا، توں پیراں کول کی لین جانا؟ روز ٹریا ہوندا توں پیراں کول جانا، کیوں جانا، کی لین جانا؟ اس آکھیا، اک واری آ تاں سہی۔ اک واری اس لیاندا ہے تے اودوں دا گھر نہیں گیا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جے دل وچ کجھ ہووے میری جان تے رنگ لگدا، نہ ہووے تے نہیں لگدا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ تے سامنے بیٹھا اک دم منے پچھ لیا جے۔ اوہ لڑدا بھئی توں کی لین جانا ہے؟ تے اوہنوں آہندا بھئی توں کی لین رہیا ہے؟ اوہ آہندا میں جانا ہی نہیں۔ تے انشاءاللہ ہن ساڈے پنڈ نہیں مرے گا، اپنے پنڈ نہیں جائے گا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ پیار ہونا چاہیدا، ڈرامے بازی کی ہووے جیہڑی تسی کردے ہو؟ نہیں، ہن میرا اگلے سال ہور، اگلے سال ہور، نہ، جتھے لگ گئی قیامت تک اوتھے لگی رہسی۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ بھاویں سوہنے ملن ہزاراں، اساں نہیں یار وٹانا۔ تے جیہڑے تسی ہو، یار ہے تے ایہہ وی، لیکن اوہ جیہڑا ہے نا، اوہ ٹو پوائنٹ اپر ہے۔ فرشتیاں دا قبر والے تیرے پوائنٹ میں سارے سدھے کر دیساں جے سمجھ آ جاوے۔ اچھا جی قاری صاحب، اگلا جملہ محسوس کرو۔ اللہ تہانوں سیالوی ٹوپی دی برکت عطا فرمائے۔ جملہ نوٹ کرنا ہے۔ اوندا بھائی آ گیا، سرکار مسیت وچ آئے، اور سرکار دے گھر تے مسیت نال نال ہی آئے۔ ایہہ مسیت تے جیہڑی جتھے آ دیوار ہے، تے پرہاں سرکار دا گھر ہے، تے وچلا سن بوہا آیا۔ سرکار بوہے دے وچ پرہاں اندر کر کے بیٹھے سی۔ اور سرکار دا پتہ کمرہ کیویں دا سی؟ اک چٹائی تے اک چارپائی۔ اک چٹائی، اک چارپائی۔ سرکار بیٹھے نیں چارپائی تے۔ ہن جیہڑا آوندا پیا، کافراں دا چھوہر آوندا پیا، جنہاں دے قیدی سرکار کول نیں، جنگ لڑ کے انہاں دے آئے نیں، انہاں جنگ لڑی، مسلماناں دے بندے مارے نیں۔ اوہ ہن سامنے آیا، سرکار دے حجرے دے وچ چلا گیا۔ سرکار اوہنوں تکیا تے سرکار لڑے نہیں، غصے نال چہرہ پھیریا نہیں، کوئی اوہنوں ایٹیٹیوڈ دکھایا نہیں، سرکار اٹھ کے ملے۔ پلیز جملہ محسوس کرو نا، تسی شریکاں نوں ملدے ہو؟ تسی تاں خوش ہو کے اپنے ابے نوں ملدے۔ صحیح دسدا پیاں؟ اچھا، پیراں نوں کیویں ملدے ہو؟ ابے نوں کدی انج ملے؟ ابے نوں، بڑا وی ہووے۔ بھرا نوں وی ملدے نیں تاں انج کر کے، قبیلیاں نوں۔ فرشتے کٹنا ہے۔ ابے نوں ملنا محبت نال فرض ہے۔ ابے نوں ملنا محبت نال کی ہے؟ ہوراں نوں ملنا فرض نہیں۔ ابا فرض ہے تیرے تے، ست واری قرآن وچ ابا تیرے تے فرض ہے۔ کدی ابے نوں جپھا پایا؟ کدی آکھیا، "ابو جی، آئی لو you"? کدی ابے دی ڈی پی لائی؟ کدی ابے دی فیس بک تے فوٹو لائی؟ ہاں جی، میرا مرشد بڑا سوہنا۔ تو میں کہا، تیرا ابا کوڑا ہے؟ کدی لکھ نا، میرا ابا وی بڑا سوہنا۔ آکھ دے، ابا وی ہاں سوہنا ہے۔ میں تے آہنا میرا ابا بڑا سوہنا۔ تسی نہیں کہندے؟ میں کل سٹیٹس لاواں گا، میرا ابو بڑا سوہنا۔ کی مسئلہ ہے؟ اپنے ابو سب نوں پیارے لگدے نیں اور لگنے چاہیدے نیں۔ ابو جو ہوندا ہے جے سمجھ آ جاوے۔ لیکن اسی نا، میرا مرشد بڑا سوہنا، میرا ابو وی سوہنا ہے۔ کدی کدی کہہ لیا کرو، ابا وی پیارے پاپا۔ سٹیٹس۔ گڈ۔ سبحان اللہ۔ حضور اٹھ کے ملے۔ جدوں سرکار اٹھ کے ملے تو اس گل تے حیران ہو گیا بھئی ایہہ مینوں اٹھ کے ملدے پئے نیں۔ اساں کی کیتا ہے تے ایہہ اٹھ کے ملدے پئے نیں؟ سرکار اٹھ کے ملے تے مڑ جپھا پا لیا۔ پنجابی سمجھو تے گل ایتھے ہی آ جانی، جدوں سرکار جپھا پا لیا، مڑ پچھے رہ کیہڑی گل گئی ہے؟ جنہوں نبی جپھا پا لوے، جے ونڈ آ جاوے تے۔ سرکار جپھا پایا تے اپنے نال لایا، جدوں ہٹایا تے کجھ دے کے ہٹایا، ایویں تاں نہ ہٹایا۔ اگلا جملہ اے جیہڑا سینہ ٹھارے گا اور تقریر دا مل اے۔ سرکار اوہنوں چارپائی تے بہایا تے سرکار آپ تھلے بہہ گئے۔ جے ہن سمجھ آ جاوے تے۔ اچا بولیا کرو۔ سرکار اوہنوں کتھے بہایا؟ منجی تے۔ تے آپ کتھے بہہ گئے؟ تہاڈے پیر انج کردے؟ تہاڈے لگدے، تہاڈی برادری، تہاڈا قبیلہ انج کردا اے؟ اوہ آہندا اے، ایہنوں میرے والی منجی تے نہ بہاویں، اودے ایہدی منجی ڈاہویں۔ بلکہ ایڈے سٹ پئے نیں، جے بشیر کہیا تے اسی ولیمے تے کوئی نہیں آؤنا، ماما آیا تے میں کوئی نہیں وڑنا۔ ایہہ تیرا دین اے، تیرا اسلام اے؟ ایہہ فرشتہ لکھدا ای سارا جو کجھ توں کرنا اے۔ سرکار کافر نوں چارپائی تے بہا کے خود تھلے بہہ۔ جدوں سرکار دا منظر تکیا نا، کہیا، او ہو، میں کی سوچیا سی تے ایہہ کی نیں؟ فوراً اٹھیا، قدماں چ بیٹھا، سوہنیا، کلمہ پڑھا تے مینوں ایتھے ہی اپنا غلام بنا۔ میرے بیلیا، کلمہ پڑھ کے سرکار دا غلام بن گیا۔ کلمہ پڑھ کے سرکار دے کول کجھ عرصہ گزاریا، سرکار کولوں دین سکھدا رہیا۔ دین سکھیا، جدوں سارے کم مکمل ہو گئے، اپنے گھر ول جان دی تیاری کیتی اے۔ سرکار نوں ملیا، اجازتاں لئیاں نیں، اپنے گھر ول جاندا پیا اے، اپنا گھوڑا دوڑاندا پیا اے تے مٹھا مٹھا بول کے آہندا پیا اے، یا مصطفیٰ خیر الوریٰ، سوہنیا تیرے جیہا کوئی نہیں، یا مصطفیٰ۔ اک واری گونج آنی چاہیدی اے، مینوں پتہ لگے میرے سامنے عام نہیں بیٹھے، میرے سامنے میری سرکار دے غلام بیٹھے نیں۔ دساں کہ مولا نوتہ والے تہاڈے نوکر آئے۔ میرے مولا سینہ چوڑا کر کے آہندے رہے، یا مصطفیٰ خیر الوریٰ، سوہنیا تیرے جیہا کوئی نہیں، یا مصطفیٰ۔ تہاڈی زبان کیہڑی اے؟ پنجابی۔ ادھلیاں نہیں پچھے، جیہڑا آہ گروپ اے، تہاڈی کیہڑی زبان اے؟ You talk in English? English talk? وت بولیندے نو۔ کے مسئلہ اے؟ اچا سنیندا اے؟ وت بولیا کرو تے فرشتے تہاڈے۔ اگلی ہن سمجھ تاں آ گئی ہونی اے۔ میرے بیلیا، جنہوں جنہوں سرکار دی زیارت ہوئی اے، سارے اکو جملہ بول کے آہندے رہے نیں، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ ٹائم پورا ہو گیا، تسی نہ بولے میں بس کر چھڈنی اے۔ ہن بولو گے میں تاں بولاں گا، اچا بولو، میرا سینہ ٹھرے، مینوں پتہ چلے۔ عاشق اعلان کر کے آہندے پئے نیں، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ پترا، پریشان ہونا چھڈ دے، اچا بول کے آکھ لے، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ اے تسی، اوئے اوئے۔ قاری صاحب، تسی نہیں بولنا۔ اوئے، ایہہ جنج کوئی نہیں، محفل اے۔ توں کیوں گھبرایا ایں؟ منہ بند کر۔ پچھاں ہو کے بہہ جا، چھڈ پھٹے نوں۔ اے بہہ جاؤ، اے تے نعت پڑھو۔ شدیو، 10 دا نوٹ دتا کرو انہاں شدیاں نوں، خدا دا ناں اے۔ بالاں نوں 10 دا دتا کرو، تسی نہ دیندے تاں شدے انج کردے نیں۔ اور ایہہ بڑا المیہ اے، جے تہانوں جملے دی سمجھ آ جاوے نا، اپنے بالاں نوں پیسے دتا کرو، انہاں نوں بے غیرت بندے 10 دا نوٹ وکھا غلط راہ تے لا لیندے۔ اپنی اولاد دی تربیت کری دی کہ بیٹا، جتھے وی جاویں، کوئی تینوں کوئی شے پھداوے، توں میرا پتر، توں منگنا نہیں، مینوں آ کے دسیں، میں تینوں ضرور اوہ چیز لے کے دیساں، جے سمجھ آ جاوے۔ تیرے پتر کول ہووے آئی فون تے توں پچھیں کیوں نہ بئی کدوں لیائی؟ جے توں اکھاں بند کریں گا، توں بے غیرت ایں، توں محمد مصطفیٰ دا غلام نہیں، جے تینوں سمجھ آ جاوے۔ تیرا بیٹا اپنی عزت بیچ رہیا اور توں چپ کر کے خاموش ایں کہ عزت بیچ کے موجاں کرے۔ اپنے بیٹے دا محافظ بن جا، تینوں اللہ تعالیٰ عزت اور برکت عطا فرمائے گا، جے سمجھ آ جاوے۔ میرے بیلیاں، اللہ تعالیٰ ذوق اور برکت عطا فرمائے۔ پیسے جیباں چ رکھو، پر میرے نال بولو، اللہ تعالیٰ اوتھے بولن دی توفیق عطا فرمائے۔ پتہ لگے سرکار دے غلام نیں، سینہ چوڑا کر کے آہندے پئے نیں، شان وکھرا آمنہ دے۔ قاری صاحب تھلے بہہ جاؤ، تہانوں اللہ چاوے۔ شان وکھرا آمنہ دے لال دا، مینہ وسیا کستوریاں دا، جدوں یار نچوڑیاں زلفاں، تے کعبہ اودھر بنیا صائم، جیہدے یار نے موڑیاں زلفاں۔ شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ بولو سنیو بولو، شان وکھرا۔ کوئی وی سوہنا نہیں سوہنے نال دا۔ تسی بول کے آکھ لو، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ عرب شریف توں میں صدقے جاواں، جے جتھے بکریاں یار چرائیاں، قدم قدم تے میں بوسے دیواں، تے جتھے تلیاں یار نے لائیاں۔ شان وکھرا آمنہ دے لال دا، شان۔ دیس عرب دیے ٹھنڈیے وائے، نی کدی شاد کریں دل میرا، لے پیغام وصل دا آویں، تے ہووے دل دا دور ہنیرا۔ تے ہر دم تانگھ اسانوں جس دی، تے کدے میں ول پاون پھیرا۔ خوش وسے او دھرتی اعظم، جتھے یار نے لایا اے ڈیرا۔ شان وکھرا۔